السلام علیکم دوستو، میرے نال موجود ہے چاچا اللہ بخش عرف بخشی چاچا اور جنڈا والے نا اور محکمہ سارے لائف سٹاک دے وچ ملازم ہیں تے شاعر ہیں ماشاءاللہ سرائکی دے بڑے خوبصورت شاعر ہیں. انہوں نے تو شاعری سننے دا شوق ہے تے شاعر جڑی شوقین ہیں لوگ انہاں واسطے اسپیشل ویڈیو ہے. چاچا کوئی سناؤ غزل کوئی ڈوڑا ہے کہ نیہا ترس آیا میری غربت تے ون سانگا گئے نچ گنڈھئی میڈے اجڑن دا میڈے دشمناں وچ شہر عام لہرایا جھنڈے. وہ خیر ہوگی وہ ہر حکم اتے سر خم رکھیا ہے. اچھا بھاویں ٹوٹے کر کر ونڈئی مینوں بخشی دکھاں دے چھاجی پا کر سجنا لپ لپ چھنڈئی. خیر ہوگی کہتے کہ نہ کوئی یار دلاسا بخشی نہ کوئی یار دلاسا بخشی ساکو کیرا پاسا بخشی. اچھا بخشی بخشی رومن رومن غیریں کوتا ہاسا بخشی تے تیرے باج چدھاروں سنج دسدی. خیر ہوگی تیرے بعد چدھاروں سنج دسدی آباد رویں برباد کیتے. برباد او غصہ تے میری کیتی کرتی لوڑ کے چن ون کہندا گھر آباد کیتے. خیر ہوگی بیلی اپنے دل وچ منصف تھی مینوں چھوڑ گیوں کینوں شاد کیتے. خیر ہوگی تو ایو کچھ فردا ہیں بخشی کھم پٹ کے ول آزاد کیتے. اچھا واہ تے دکھ قسمت دے بھائیوال تھی گئے اے خبر نہیں کتنے سال تھی گئے. اچھا بخشی دی جھک کمر گئی جوانی چٹے وال تھی گئے. خیر ہوگی بخشی چاچا پار کدی اوروار سٹیوں نے لسی وانگ نتار سٹیوں نے. اچھا وڈی گل تا کوئی نہیں بخشی حوصلے دے دے مار سٹیوں. او خیر چاچا کیا بات ہے.